جو اسلام دے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان کرام برارا قرآن وچ آیا ہے کرام برارا قرآن وچ آیا ہے ہادی اور مہدی میرے آقا فرمایا ہے ہادی اور مہدی میرے آقا فرمایا ہے کتنا لوگوں ہے عظیم انسان معاویہ ابن ابی سفیان امیر اسلام معاویہ اسلامی بحری بیڑے جس نے بنائے ہن اسلامی بحری بیڑے جس نے بنائے ہن دنیا تے دین دے جھنڈے لہرائے ہن دنیا تے دین دے جھنڈے لہرائے ہن فتح جے کیتے ہن